सलवात सारे हजरात मदद नवाज़ करवा लेंगे। मेरे वारस मकाम वली अल सरकार हुज्जत ज़माना अल्लाहुम्मा सल्ली अला मेरे बादशाह तुहाडी सारी तौफीकात दे विच इज़ाफा फरमावण मालिक बानियान मेरे जान दा माल दे विच इज़ाफा फरमावण इतने बैठे हो या इतने खड़ोते हो पाले पाले सारे लोग अपने जमान में उठ रखन दुश्मन दबार खता हो कोशिश करो मोहम्मद वाले मोहम्मद की इज्जत से बाबा से बुलंद सलवात पढ़ो اشرف الانبیاء والمرسلین نبی ذات بلند تر صلوات یا سے پاس میں خیال چھڈو تے میں قران دے صدر اور پڑھا واہ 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 السلام چار سطرہ پڑھنا توجہ کریا حق کو تعزیر خدا ڈھونڈ رہی ہے پھر دوبارہ آتا حق تلف کو تعزیر خدا ڈھونڈ رہی ہے اور پہلے ہی سے دوزخ کی ہوا کیا بات ہے جی جیندے رہو شکریہ امام زمانہ کورشاں دے رنگ لاون حق تلف کو تعزیر خدا ڈھونڈ رہی ہے اور پہلے ہی سے دوزخ کی ہوا ڈھونڈ رہی ہے نتیجہ دیونا چاہنا پہلے سے دوزخ کی ہوا ڈھونڈ رہی ہے عرض کر کے سہنے
तो भागेगा बता दुश्मन सहरा। अरे हर जा तुझे लानत की सजा ढूं। अगर जेडे खड़ोते तुहाडे मिजाजे आली ते नगवार ना गुजरे ते आके पिंडाल विच रह सकदे नजर अल्लाह दे आदेश ते मोहम्मद वाले मोहम्मद सलावा। एक नज़म बिल्कुल नवी लिख के लाए हां अगर इजाजत हो पढ़ता पहले अपना रस्ता हमवार करने वास्ते चार सत्रह का सहारा लेना। जैनब ने एक कतरा खून जबीन से सारी जिंदगी तुझे मसाया सुनने आ लिया सहन दे। अगर इजाजत दो तो मैं जनाब ने सहन आ लिया दी इज्जत है कसीदा सुना पहले चार सत्रह सुन लो। जैनब ने एक कतरा है खून जबीन से फिर आख रहे हैं आसे पासे देखा सारी इबादत इबादत नहीं रही। जैनब ने एक कतरा है खून जबीन से शक्ल यजीदियत को बादशकल कर दिया। थोड़ी नस्ल आबाद रहा तो हक अदा किया बिस्मिल्लाह कर लख लख बिस्मिल्लाह करिए जनाब। जैनब ने एक कतरा है खून जबीन से शक्ल यजीदियत को बाद शक्ल कर दिया। कितनी दाद दे सो फैसला बात ले शक्ल यजीदियत को बाद शक्ल कर दिया। और दो हाथ रस्सियों में पाबंद थे मगर कातिल के घर में जाके उसे कत्ल कर दिया। बिस्मिल्लाह के नाम बिस्मिल्लाह करा बस कितनी देर लग गई थोड़ी सोनी तो बच्ची हो गई। और मैं जनाब लो बहुत अजीम नजम है मैं इस्लामाबाद के बच्चे की ये नजम बड़े दादर पढ़ी फैसलाबाद ले आप सुन सकते हैं इतने मुझे दादर पढ़ी ठीक है क्योंकि अदब ने खरीदार है फैसलाबाद गौर करें या तवज्जो मैं तक यही ताहिरा यही न जान बुझ के नहीं पटूता केड़ी बीबी गौर करे आए यही मंदा यकदम सर्दी हो गई है मगर ए जरा जिक्र इसे जिक्र ते किसे मौसम का भी असर नहीं होता सर जा तेरे एक मेरे पास यही ताहिरा ही हिजाबे खुदा है यही ताहिरा ही हिजाबे बहुत खूबसूरत जनाब ने समाज फरमाया सोना तुसा सुनिया है दिल चाह रहा है इस तो बड़ी बात करा मैं गुजारिश करना चाहना मसाइब के पास नहीं जाना मैं जनाब सही अदादा फलाइल पढ़ा सदरदान लोग बैठे हो सर जाओ हला लियो देखो मेरे पास मैं गल करी आखना चाहता तमामी मुसाफते कबा के
تھوڑے نے سلام آج لا تمام مصافت مصافت تیری خیر ہوئے ایڈی سونی جوانی ہوئے تو بندہ چپ کر کے بیٹھا ہے سر جاؤ دیکھو میرے پاس پوری توجہ کا تالاب تمام میں وعدہ کر رہا گونگے بھی بولن باندرو باندھے جڑے دل وہ بھی بولن بات ہو گئے جناب دلا تمام مسافت کبا کے گواہ ہے جہاں اس کا نقش قدم پر گیا ہے وہ زین العبا کے لیے سجدہ گاہ ذکر نصیب ہوئے خاتمہ بالخیر ہوئے بڑی بڑی دعا دیتی ہے تو سر جاؤ حلالی ہو چلو جی سن تو بڑا موڑ بن گیا ہے اگلا شیر بھی پڑھنا شیر دے کافی نے جتوں تک کوئی سننا ہے مختلف بھی پڑھنا سر جاؤ حلالی ہو دیکھو میرے پاس مخدوم ہے کون ہے محسن امامت محسن توحید سر جاؤ تو دیکھو میرے پاس بہت بڑا شیر پڑھنا چاہتا مہربانی ذرا میں تھوڑا جا پڑھ لگا بند نہیں کر دوں امام زمانت والا بند جگر کا خون لگتا ہے کوئی ایم پڑھا جائے پھر زور لانا پینا ہے تا جا کے تسا سننا ہے غور کریا پوری توجہ دا طالبا رضا چل گئی تو ولایت کی والی میں سب کے ہو جاؤں جی مالک اور جوانی سلامت رکھن جی خیر ہو گئے غور کریا ہے رضا چل گئی تو ولایت کی والی نے خاک شفا اپنے سر پہ جو ڈالی خدا بھی اسی خاک میں چھپ گیا سدا جی ہو پہ تھوڑی نسل آباد را بادشاہ دا ذکر نصیب ہوئے نظر نہ لگے مالک بانی آن دی توفیق آتے وچ اضافہ فرماون امی ابی اپنے باپ کی بیماری ایتھے زیاد صاحب ایک گل سن دے آئے ہو امی ابی شعرا نے ترجمہ کیتا علماء حقہ نے ترجمہ کیتا زاکرین نے ترجمہ کیتا مگر میں ایک وکھرے انداز نمی ڈگر سے چل کے جناب امی ابیہا کا ترجمہ سناون لگا میں ثابت کر لگا امی ابیہا کی میں میری سہن یہ امی ابیہا کی اصلی حقیقت ہے سد کے جاوا تری نسل آباد رات بہت خوبصورت ہے آپ نے استقبال کیتا ہے یہ امی ابیہا کی اصلی حقیقت
زندہ فیصلہ آباد بھائی یار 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 بسم اللہ کرا جا مالک تہاڈی توفیقات دے وچ رب فرماواں تہاڈی نسل آباد رہ بادشاہ دا ذکر نصیب ہوئے مالک ہمارے باپ دا محفوظ رکھن بڑا سنا جناب استقبال کیتا ہے میں بالکل نمی نظر جناب نو ایک ہور سناون لگا یہ نظم میں پورے ملک دے وچ انہاں دہاڑے دے وچ پڑھی جتھے جتھے سائیاں دی اونچیاں لائیاں انہاں دو سطروں کے بعد فیصلہ ہونا ہے کہ میں نظم پڑھ دیاں یا پرانے کسی سے پڑھ دیاں دو سطر سن لو فیصلہ بعد ہے ادب تو سب سنتے پہ ہو حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں بسم اللہ خیر ہو خیر ہو مالک تو کسی کمینے کا محتاج نہ حجاب عصمت سے حجاب عصمت سے اذن لے کر میں شان بنت رسول لکھوں اور قلم کے اوپر نقاب دے کر ادب سے لفظ بطول لکھوں لکھ لکھ بسم اللہ کرا بہت سونا استقبال جناب نے کیتا میرے آمد کا مقصد حل ہو گیا جدا سونا تو استقبال کیتا ہے چلو اسے معیار میں قائم رکھتے ہویا تہاڈے معیار سماج نوں سامنے رکھتے ہویا میں اس نظم دا مکھڑا پڑھنا تے مکھڑے تے فیصلہ ہو جاندا غور کرے توحید کی رگوں میں ہے خون سیدہ کا کیا بات ہے جیند رہو تھوڑے نسل آباد ہو بادشاہ دا ذکر نصیب ہوئے چلو اس تو آسان کرنے لگا وا میں ابھی یہ ترجمہ جناب نے سناون لگا توحید کی رگوں میں ہے خون سیدہ کا توحید کی رگوں میں ہے خون سیدہ کا توحید کی رگوں میں جناب بڑے پرانے اداکار بڑے خوبصورت اداکار مالکاں دا تہاڈے تے خصوصی کرم ہے فیصلہ باد والے ہو میں اتنا بڑا شعر پڑھن لگا جتنی داد جو داد تھوڑی ہے گل میں وڈی کرن لگا توضیح نہیں تشریح نہیں پوری کائنات اللہ نے اپنے محبوب دے واسطے بنائی انجی ہے نا جی سر چلو تے دیکھو میرے پاس ہے اے بھی ام ابی حدا ترجمہ ہے جڑا شعر پڑھنا چاہندا غور کرو گل کیڑی آخر دہلیز مصطفیٰ کو بہت خوبصورت انداز جناب سنن دا غور کرو گل کیڑی آخر دہلیز مصطفیٰ کو کعبہ ہے روز جھکتا دہلیز مصطفیٰ کو کعبہ ہے روز جھکتا
1,24,000 नबी इस जमीन पे आया, ठीक है जी। चुप कर गए। 12 इमाम आए, बड़ी बख्त वाली जमीन ना जी, नसीब वाली जमीन है। अल्लाह के नबी आए, मासूमीन आए, मगर थोड़ा नौकर अब्बास रज़ा जलवी जेड़ी बात करना चाहता है, थोड़ा जब मयार बुलंद करो सुनंदा, बहुत बड़ी बात करना चाहता है। गल करी आखे, क्या ज़ैफ इस जमीन का, मसला हल कर लगा कर दा लोग बैठे हो, गल करिया करे आ, क्या ज़ैफ इस जमीन का, सहारा जो इस पे आए, क्या ज़ैफ इस जमीन का, सहारा जो इस पे आए, सहारा अली के घर में نبیان دے سلطان بدر کو خراما خراما ٹرتے ٹرتے دھی دے گھر آ گئے۔ ہر شب جمعہ حدیث کے ساتھ والے سارے گھروں میں پڑھی جاتی ہے۔ حدیث کے ساتھ دے پیچھے ایک بہت بڑا تے بہت خوبصورت جا ایک راز ہے، جڑا راز آج تک جناب صاحب کسی شاعر نے نہیں کھولیا۔ میں شعر دی صورت وچ اے راز کھولنا چاہنا۔ میرے مالک دیدے گھر آ گئے، دیکھ زہرا بیٹا مینو اپنی یمانی چادر دیو۔ میں تاریخ پڑھ لیا، پاک سین فرمایا بابا جان کیوں پہ منگتے ہو یمانی چادر؟ بندہ ویکھنا جڑا سا لیندا ہے چپ رہ جاوے، میں ذاکر کر دیاں۔ چلو انہاں دی موجودگی دا فائدہ اٹھائیے، بہت بڑا شعر پڑھ لیا۔ غور کرے آئے میرے بادشاہ، جوانی چادر منگی جناب بطول عذرا نے، کہ بابا جان کیوں پہ منگتے ہو، کیوں پہ منگتے ہو، کیوں پہ منگتے ہو؟ راز کھلنے لگا، غور کرے گل کریا کی، تیری یہ پاک چادر دامن میرا بھرے گی۔ کیا بات ہے، بسم اللہ کرا جناب، لاکھ لاکھ بسم اللہ کرا۔ سونا پہ سن دے ہو، غور کرو گل کریا کی، تیری پاک چادر دامن میرا بھرے گی، تیرے اچھا اچھا سننا سننا جی، میرا کو بھائی دامن میرا بھرے گی، تیرے سننا جی سننا سننا جی، ہاں دامن میرا بھرے گی، تیرے رضا ہے مجھ کو
جیندے رہو تھوڑے نسل آباد رات ذکر نصیب ہوئے سلطانی صاحب نتیجہ دین لگا جڑے بندے گل کرتے لگے مدد نہ فیصل کو بات ہونے لگی سر چوتے یہ پاک چادر دامن میرا پڑے گی تیری پاک چادر دامن میرا پڑے گی تیری ردا ہی مجھ کو میں بسم اللہ کروں گی تو اسلام آباد رام سلطانی صاحب آ گیا مالک انہوں اپنے زبان رکھ دشمن کا وار کرتا ہوگا مالک نظر بعد تو محفوظ رکھا میں ایک اعلان کروں گا کر لو اعلان بڑا ہونا گیا اعلان نہیں سننا میرے بھرا اور بول کے جا سکتا ٹھیک ہے جی علی کی ولا کا چمن کھل رہا ہے علی والے سالے ادھر آ رہے بسلہ کرا تھوڑی لسلا آباد رات ذکر نصیب ہوئے حق ادا کیا تو ایڈا سونا اعلان سنیا ہے جی جھنڈ بھی سونا اعلان کیتا ہے تو سارے بولنے اعلان سونا نا دوبارہ پیا کر علی کی بلا کا چمن کھل رہا ہے علی والے سارے ادھر آ رہے ہیں علی کی بلا کا چمن کھل رہا سارے ادھر آ رہے ہیں چمن کھل رہا ہے علی والے سارے ادھر آ رہے ہیں علی کی ملا کا چمن کھل رہا من بنے جدھر ہے جہنم ادھر جا رہے جی میرو میرے بعد میرے سروس دلا دینا چھوٹے بھائی ہیں حامد اللہ سلطانی صاحب چھوٹے بھائی میرے مالک نام خضر دیا حیات دے وے دشمن دا وار خطا ہوئے میں قبلہ مبالہ پڑھا اور نوے انداز وچ پڑھنا چاہنا پانچ سو روپے پانچ سو روپے تے فیصل آباد والے آسے پاسے ویکھن لگ پئے واہ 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 مہربانی خوش پیا رش پیا کرسائی وڈا پادری پوپ دور تو چوایا بہت زیادہ عمر رسید آئی میدان دے آ گیا اپنے چھوٹے پادری دے پاسے دیکھ کے کہتا میں ضعیف ہو گیا میرے ابرو بھی لٹک کے اکھاں دے سامنے آ گئے ذرا دیکھ کے مینوں دس تا صحیح میدان دے وچ کتنی ہستیاں دا ظہور ہے سبحان اللہ ماشاءاللہ آو نا نہیں آو ماشاءاللہ
کسی طریقے نال رستہ بند ہو سکتا ہے، مہربانی کرو امام زمانہ تو سلام خیر ہوے۔ ندیم بھائی شعر پڑھنا نہیں لکھنا ہے، پوری توجہ دا طالب آ۔ چھوٹے پادری دے پاسے دے کدے گل جنہ ہستیاں دے نال میرا مباہلا ہے وہ آ گئی ہیں تے دیکھ کے میں دس کہ کتنی ہستیاں دا ظہور ہے۔ سبحان اللہ ماشاءاللہ میدان مباہلہ دے وچ کتنی ہستیاں دا ظہور دیکھ رہا قبلہ پنج پیاں دے۔ اچھا میرے قریب عرصہ ہی ہو گیا ہے میں نہ پنجاں دی زیارت نہیں کیتی، میرے ابرو چا میں پنجاں دی زیارت کرا۔ بسم اللہ کرا چھوٹا پادری قریب آیا اے سب روح چائل تہاڈی عزت دی قسم اے جگا اب روح چائل وڈا پادری غصے دے وچ آ گیا دیکھدا تو مینوں دسیا اے پنج پیاں دے مینوں تاں اک نظر آ رہیا اے۔ سبحان اللہ اے فیصل آباد دے نال عقیدہ سن دے تساں سر جاؤ تے دیکھو میرے پاسے پوری توجہ دا طالب آ جسم وچ کپ کپی لڑدا ڈردا پیا اے کمبدا پیا اے مالکا دے عزتدار رضادار ہو بہت بڑی بات کرنا چاہنا ساری قوم نے حالہ بنایا دیکھ ادھر قبلہ ڈر دے کیوں پے ہو کم دے کیوں پے ہو کوئی حکیم بلواویے طبیب بلواویے معالج بلواویے ایکو گل کریندا ہے مباہلہ نہیں کرنا۔ قوم دیکھ ادھر قبلہ تو اتنی دور تو سروایا ہے مباہلہ کیوں نہیں کرنا۔ جڑا بندہ جڑے ویلے دی مہلت شروع ہوئی ہے اس ویلے تو لے کے ہن تک نہیں نہ بولیا دیکھے میرے پاس جناب سیدہ کونائن دی جتی دا صدقہ موجزہ ہو سی قدردان لوگ بیٹھے ہو اکھی بند کی دیا بڑے پاؤ بڑے پادری اکھی بند کر کے اکھی بند کر کے اکھی بند کر کے فیصلہ بال لوگ کری جاتا ہے وہ مدونا نسل آباد امان بادشاہ دا ذکر نصیب ہوئے گا کریا کی وہ مخدوم دونوں کے جو در میں آیا ہے ندیم بھائی تو ٹائم کافی نہیں ہو گیا میں پڑھ دیا بانی دی گل مننی چاہیے میں سارا قصیدہ ہی چھڈ دے کیوں انجی ہے نا مگر دو سطراں پڑھن دیو مینوں اجازت دیو تے میں پڑھ لواں بڑا بڑا ماشاءاللہ وچ کچھ بندے نوں سردی لگی ہوئی ہے نہیں میرے نال بولے ماشاءاللہ سارے دی سردی لا دیا واہ واہ کرم لگا جی میں دین لگا وا انج دی حرارت دیاں کہ پھلاں دے وانگ کر کے تانوں مائیں مائیں چالا کھ نہ روے واہ واہ چلو تھی چپ کر دو تم تو نہیں آ گل گئی جدھر جانی آئی غور کریا ہے پوری توجہ دا طالب ہے چالا کم سی اس واسطے خیر ہوئے تہاڈے نسل آباد ہون بادشاہ دا ذکر نصیب ہوئے تے انشاءاللہ آؤندا اکھو اے جڑی لسٹ سیٹی صاحب دے کول نا سلطانی صاحب اس لسٹ دے وچ تہاڈا سا نام
لیکن جڑی لسٹ امام زمانہ شہنشاہ دے کول ہے اللهم صل علی ولی العظیم شہنشاہ دے کول جڑی لسٹ ہے جن نے جن نے جملہ اگنا نہ ککھ نہ رہے او ذاکر حسین بن گئے میرا دل لے سارے ذاکر حسین بڑو شالہ ہوندا سبحان اللہ جیندے رہو سونا پہ سن دیو حق ادا کر رہے ہو موجزہ سی میں وعدہ کر کرے نہ کہنا تیرے نوکر نے جو گل شروع کی تھی جواب بھی میں دینا ہے شالا آؤں گا تک نہ روے جیڑا نظر نہ لگے سلطانی صاحب الحمدللہ سارے زدار زاکرین طلباء میرے نال پیار کر دیں جدو میں ایسا لمبا سال لے کے جاننا نہ چاہیے تے سارے دعا مانگو نے جھٹکی چلیا تے اگر اللہ کرے خیریت تے رڑ واپس آ جائے سارے دعا مانگتے اگر تھوڑا موڈ ہوگی تو تھوڑی دعاؤں دے سائے دے اس کو دیکھ کے جا ماشاءاللہ ہے موڈ سونی ڈیوٹی ہوگی تواڈی ہن نوکر دی سنو کائنات تو مہنگی ستر ہے سچیاں دا ممبر ہے حق پیادا تے بہت بڑی ستر پیا بڑھدا ہن میری سننی ہے شالا آؤں گا ککھ نہ روے میری دادی زہرا دے قاتلا تے لعنت کریو تے سارے دن دے گناہ معاف ہوندے ہیں بیٹھے ہو کے ٹر گئے یار گناہ معاف ہوندے سبحان اللہ تو نیکیاں لکھیاں جاندی ہیں تے بادشاہاں دا فرمان تو کیتا جندا دل لا کے سنے جن دل نہیں مندا نہ سنے سچا نہ منبر میں حق پیادا غور کرو دن رات لانے تنا گل ہو گئی بسم اللہ کرا جی دن رات لانے تنا ہوندا ہے
سبحان اللہ ماشاءاللہ خیر ہوئے الہی آپ جیندے رہو سلطانی صاحب نے سمجھ آ گئی کہ میں کتنے گیا فیصلہ پاتا سارا اتنی سارے بولے ہی نہیں چلو میں شیر سے مکمل کرنا ہے غور کریا ہے دن رات لانے تنا ہوندا ہے سارا مضمون میں پڑھنا فقط ایک ہے سروں میں لوگ سلے رون کے اعتراض کریں دے وہ مسلمان تیرا لگا جو کچھ نہیں بطول دا بچیا کچھ نہیں پوری کائنات جان دیے یہ وہ انسانی بی بی ہے جیندا محمد اٹھی کے استقبال کرے دے وہ گل ذہن دے جائی او میں دھیاں قربان کرا بزرگ مقدمین اوکھا وین دکھا وین پڑھ دے ہوندے ہیں فیصلہ باد والے ہو تانوں وین سناونا چاہنا آدھا پیا اج پہلی واری دربار دے وچ تے پئے نوں ایمان دی آندی کدا گھر چوں باہر نہیں آئی عصمت کھول نبی بلا ہوئے بھائی چل اپنے غما دے وچ نہ رہ تیری دھیاں دے پردے عمر دیکھ رہے چند ردار ہائے بھی نہیں کر سکے میں دوبارہ پڑھنا آدھا پیاج پہلی والی دربار دے پیے عمران دی آندی کدا گھر چو باہر نہیں آئی عصمت کھول نبی اسا کیوں پہ رونے ہاں اور سارے روڑ تے اعتراض کرنے والا آتن وجہ دسا اٹھدی بڑی اتنی دیر لگتی ہے شالا اپنے کما دے وچ نہ رہو میں بھائی چلو جا تہاڈا ماتم تے ملے دکھا وہر کرے گا سلطانی صاحب مالک درجات غلام کر مولا صاحب شاہ بہن کرتے ہوئے رو رو کے سید پڑتا تر گھنٹے کھڑوتی نہیں ہے آئے کریم دھی والے بیٹھے لو میں جھولی چاڑ کے دعا کرتا میرا کریم اللہ انشاءاللہ کسے شریف دی دھی خالی نہ بنے انشاءاللہ کسے دشمن دی دھی بھی خالی نہ بنے باوی پڑتی ہوئے کلمہ کیا جا سلمان
पैया बीबिया रे चाचा सलमान मेरे पेरा चुवरम बन गए ओ मैं धिया कुर्बान करा किवे ना रोविए रोवला जेड़े मातम दे वास्ते टुर के आयो मैं बतूल दा दुखा पासा नहीं पड़दा दरवाजा चलिया नहीं पड़दा अली दी गुरबत नहीं पड़दा आदन सुनावा पौने चार घंटिया दे बाद बाबे दा साहबी बोले देखिया दे जहरा ظلم کی لولو مردان گواہ جھٹلائے ادب سن کے رو اللہ گواہ شریف مکاڑی مسجد دا بد دوجا بولیا اے دیکھیا دا زہرا کوئی بابے دے ہتھاں دی لکھی ہوئی تحریر وی تڑے میں کیویں لکاواں امام زمانہ دا مجرم کیویں بنا میری زہر کم دے ہتھاں دے نال سلمان دے ہتھاں تے سند رکھی اے سلمان محمدی سند اگے پیش کیتی اے کر تیری دھیاں نے پڑھ دیو من او مکاڑیا اس کو بے ادبی کیتی ہے سند پھاری ہے اللہ گواہ ہے جناب نبی دے ہتھاں دی تحریر